فقیہ اثر حضرت قبلہ مفتی محمد امین نقشبندی رحمت اللہ علیہ نے بیان فرمایا، حضرت علامہ فضل الرحمن محدث گنج مراد آبادی رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین محدث وقت اور اللہ دے ولی گزرے نے، آپ نے ربیع الاول شریف دا موسم آیا، چراغ جلا کے مسجد دی دیوار تے رکھے، ایک بندہ باہروں دی لنگے پیا انہوں نہ چنگے لگے، انہیں قرآن دی آیت پڑھی وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا اِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينَ، فضول خرچی نہ کرو، فضول خرچ شیطان کا بھائی ہوتا ہے۔ آپ نے اسے اندر بلایا، اللہ دے ولی ڈانگا نال نہیں محبت نال سمجھان دے ہیں، پیار نال سمجھان دے ہیں۔ آپ نے پوچھا بیلیا ادھے کیڑی فضول خرچی ہے؟ کہنے لگا جناب یہ چراغ بالن دا مقصد کی ہے؟ آپ نے فرمایا آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خوشی وچ یہ چراغ جلائے نے، خالق کائنات رب العالمین نے میلاد مصطفیٰ والی رات آسمان دے تارے زمین دے قریب کر کے ساری کائنات روشن کیتی ہے، اسی چار چراغ جلا لینے تے کیڑی فضول خرچی ہے؟ کہنے لگا نہیں یہ بدعت ہے۔ آپ نے فرمایا پھر اگر بدعت ہے تے ختم کر دا جا۔ میرے دوستو بڑا راضی ہویا، او بلدے چراغاں دے قریب آیا، انہیں پھوک ماری، پہلا چراغ بجھ گیا، لیکن اللہ تعالیٰ خالق کائنات نو کچھ اور ہی منظور سی۔ رب العالمین نے جدوں دوجے تے آیا دوجا بجھایا، پہلا خود بخود روشن ہو گیا، رب نے روشن کر دیتا۔ تیجے چراغ تے آیا، تیجے نو پھوک ماری، تیجا بجھ گیا، دوجا روشن، رب نو تے ساریاں پاوراں نے۔ او چوتھے چراغ تے آیا، چوتھے نو پھوک ماری، چوتھا بجھ گیا، تیجا روشن۔ بڑا پریشان، پہلو اگلے بجھاواں یا پچھلے بجھاواں، اگے دیکھے کدی پیچھے ویکھے۔ حضرت علامہ فضل الرحمن گنج مراد آبادی رحمت اللہ علیہ نے فرمایا رب دیا بندیا ساری زندگی ایتھے پھوکاں ماردا رہے، اے تیریاں پھوکاں مک جانیاں نے، اے آمد مصطفیٰ دا جشن صبح قیامت تک جاری رہنا ہے۔ کیونکہ چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، کوئی بھی نہیں سونا سونے دے نال دا۔ اور اپنی اپنی عقیدت ہے، اپنے اپنے جذبات میں، اپنی اپنی محبت ہے، اپنے اپنے انداز میں۔ حضرت اللہ محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ بیان کرتے ہیں مر ربک ما دینک ما کنت تقول فی ھذا الرجل، جدوں قبر وچ سوال ہون اللہ مینوں توفیق دیویں میں کی جواب دیواں، میں دیاں گا قبر دے تناں دا اکو جواب، میں تے منگتا ہاں نبی دے آل دا، میں تے منگتا ہاں نبی دے آل دا۔ مفتی صاحب کے چینل کو سبسکرائب کریں۔